السلام علیکم بیلیو، آہ ویکھ لو، آہ بزرگ اج فیر ٹکر گیا آپاں نوں۔ ایہہ مال ڈنگر لے کے جان ڈیا سی تے ایہدے کول پچھنے آں بئی اپنا ہن مال ڈنگر کدھر لے کے جان ڈیا۔ السلام علیکم بزرگو، کی حال اے؟ شکر رب دا، بڑے اوکھے نیں مال ڈنگر سنبھالنا۔ ایہہ ویکھو، لے کے جان ڈیا ہن، ٹھیک اے۔ تے ایہہ تہاڈے سامنے تہانوں مال ڈنگر وی وکھانے آں بیلیو، ٹھیک اے۔ ایہہ بڑے اوکھا جے، ددھ بڑا اوکھا بندا جے۔ ایدھر ویکھ کے گل کر ذرا۔ بابا کہندا جی اپنا ددھ پینا بڑا اوکھا ہیگا تے اپنا نا بڑی مشکل نال مال ڈنگر سانبھی دا، تے اج تاں تھوڑی جیہی دھپ نکلی اے۔ تے بارش دے وچ کی سماں ہوندا اے بابے، اوہ اپنا کیویں لے کے آندے جے پٹھا لتھا؟ اوکھی کم اے، پانی، بڑے برے حال دے بینکے دیہاڑے، برے اوکھے لنگھے دے دن۔ تے ایہہ بیلیو اپنا پنجاب وے، ٹھیک اے، تے پنجابی کلچر تے پنڈاں دے رونقاں نیں، ٹھیک اے۔ ہن تہانوں دسنے آں اسیں اج دی جنتری، 18 ساون دی 2082 بکرمی، ٹھیک اے جی، 7 چن دی اسلامی، مہینہ صفر 1447 ہجری، 2 اگست عیسوی 2025 تے دیہاڑ جی اج ہفتے دا، ٹھیک اے۔ ہن سانوں تسیں دیو اجازت تے ایہہ بابے نوں آپاں سٹار بناونا اے کہ لوکی بابے دے کول آون، ٹھیک اے، تے بابے کول آ کے نا آہ مجھاں گاواں دے جیہڑا نا مشورے لین، ٹھیک اے۔ تے رب رب کرنی بابے دا کہنا تے آہ بابے دا ڈنگر نیں جی۔ ٹھیک اے۔ بابا دے نوکر۔ ہاں، رب رب کرنی ضروری، ہاں، نماز پڑھنی۔ ٹھیک اے، ہن سانوں دیو اجازت۔ تہانوں ملاں گے ہن آ کے اگلی ویڈیو تے۔ اللہ نگہبان۔